افغان طالبان رجیم دے خلاف آپریشن غضب للحق جاری۔ افواج پاکستان دے افغانستان وچ کامیاب فضائی حملے۔ افغان طالبان دے فتنہ الخوارج دے چار دہشت گرد ٹھکانیاں نوں نشانہ بنایا۔ سیکیورٹی ذرائع مطابق کابل وچ 313 کور دے انفراسٹرکچر نوں مکمل تباہ کر دتا گیا۔ قندھار وچ ترادو دہشت گرد کیمپس نوں نشانہ بنایا گیا۔ ایئر فیلڈ دی آئل سٹوریج سائٹ تے لاجسٹک انفراسٹرکچر وی تباہ۔ صوبہ پکتیا وچ شیرناؤ دہشت گرد کیمپ نوں وی نشانہ بنایا گیا۔ ایران دا امریکہ دے year craft career U S S Abraham Lincoln تے میزائل حملہ، ایئر کرافٹ نوں شدید نقصان پہنچیا۔ ایرانی پاسداران انقلاب دا دعویٰ، عراق دی مزاحمتی فورسز نے امریکی طیارہ مار سٹیا۔ ایران دی خاتم الانبیاء سینٹرل ہیڈکوارٹر دا دعویٰ کہ ری فیولنگ طیارہ مغربی عراق وچ ڈِگ کے تباہ ہویا، سارا عملہ ہلاک۔ امریکی سینٹرل کمانڈ نے C-135 ری فیولنگ ایئر کرافٹ ڈِگن دی تصدیق کر دتی۔ موجودہ حالات وچ پاکستان دا سعودی عرب دی مکمل حمایت دا اعلان۔ وزیراعظم پاکستان دی سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات۔ خطے وچ حالیہ پیش رفت تے تفصیلی تبادلہ خیال، امن و استحکام دے فروغ لئی مشترکہ طور تے کم جاری رکھن تے اتفاق۔ سعودی عرب دی پاکستان لئی طویل المدتی حمایت تے ستائش دا اظہار۔ نویں سپریم لیڈر دے بیان دے بعد ایران دے اسرائیل تے حملیاں دی نویں لہر۔ لبیک یا خامنہ ای دے عنوان نال تازہ حملیاں دی ویڈیو جاری۔ تل ابیب دے وسط امریکی اڈیاں تے میزائل تے ڈرونز نال حملے۔ ایدھر دبئی وچ وی عمارت تے ڈرون دا ملبہ آ ڈِگیا۔ امریکی بینک نے یو اے ای وچ ساریاں شاخاں عارضی بند کر دتیاں۔ سعودی وزارت دفاع دا 28 ڈرونز مار سٹن دا دعویٰ۔ لبنان تے وی اسرائیلی حملیاں دی نویں لہر۔ رات توں ہن تک حملیاں وچ اٹھ افراد شہید ہو گئے۔ صیدون وچ فضائی حملے وچ بچیاں سمیت درجناں شہید۔ لبنانی یونیورسٹی تے فضائی حملے وچ دو پروفیسر شہید۔ لبنانی وزارت صحت دے مطابق 2 مارچ توں جاری حملے وچ شہادتاں دی تعداد 687 ہو گئی۔ تہران نوں جنگ دی بھاری قیمت چکنا پئے گی۔ ایران وچ صورتحال تیزی نال بدل رہی ہے۔ امریکی صدر ٹرمپ دی میڈیا نال گل بات۔ ٹرمپ نے ایران نوں برائی دی سرزمین قرار دے دتا۔ آکھیا، ایران نوں دنیا تباہ کرن توں روکنا اہم ہے۔ ادھر امریکی وزیر خزانہ سکاٹ بیسنٹ نے کہنا ہے کہ امریکی بحریہ اتحادیاں نال مل کے آبنائے ہرمز وچ جہازاں دی حفاظت کر سکدی ہے۔ مشرق وسطیٰ دی غیر یقینی صورتحال، تیل دی قیمتاں وچ اتار چڑھاؤ۔ برنٹ کروڈ آئل 100 ڈالر توں تھلے آ گیا، قیمت 99 ڈالر 8 سینٹ فی بیرل ہو گئی۔ ڈبلیو ٹی I خام تیل دی قیمت 94 ڈالر 78 سینٹ تے آ گئی۔ یورپی ٹریڈنگ وچ خام تیل دیاں قیمتاں وچ 10 فیصد وادھا۔ ادھر اٹلی ولوں 9.9 ملین بیرل محفوظ ذخائر توں تیل ریلیز کر دتا گیا۔ تے آبنائے ہرمز تے بھارتی دوغلا پن بے نقاب، بیک وقت ایران تے امریکہ کولوں رعایت لین دی کوشش۔ خبر رساں ادارے رائٹرز دے مطابق بھارتی تے ایرانی وزرائے خارجہ دے مابین گل بات وچ امریکہ دی ایران تے جارحیت نوں تنقید دا نشانہ بنایا گیا۔ بھارتی ذرائع نے دعویٰ کیتا کہ ایران نے بھارت نوں تیل بردار جہاز آبنائے ہرمز توں گزرن دی اجازت دتی۔ ماہرین دا کہنا ہے کہ اک طرف بھارت امریکہ تے اسرائیل دے نال کھڑا ہے، دوجے پاسے ایران دے امریکہ مخالف بیانیے دا حامی نظر آؤندا ہے۔